بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میں کدے وی پنجابی بولی نوں چڑھدے تے لہندے پنجاب وچ نہیں ونڈیا، کیوں جے میں اج تیکر چڑھدا تے لہندا پنجاب ہی نہیں مندا۔ پنجاب اک سی، اک ہے تے ہمیشہ اک ہی رہے گا۔ جیکر کوئی دوجا پنجاب ہو سکدا ہے تے اوہ ستاں سمندراں پار اوہناں پنجابیاں وسایا ہے جیہڑے ساڈی پنج دریاواں دی دھرتی توں اوتھے جا کے وسے۔ میرا موقف ہمیش توں ایہہ رہیا ہے کہ اوہ ساڈے دشمن سن جنہاں پنجاب دی ونڈ کیتی تے اس دھرتی نوں ہندوستان تے نویں بنن والی ریاست پاکستان دے ناویں لا چھڈیا۔ ہندوستان ونڈیا جاندا یا نہ ونڈیا جاندا، میرے جیہے پنجابیاں دا ایہہ مسئلہ ہی نہیں۔ ساڈا مسئلہ پنجاب دی ونڈ ہے، جیہڑی اس دھرتی دے لکھاں دھیاں پتر کھا گئی۔ پنجاب دا سینہ چیردی لکیر ساڈے دلاں چوں وچھڑے سجناں دیاں محبتاں نہیں کٹ سکی۔ ساڈے دل کل وی امرتسر تے جلندھر نال دھڑکدے سن تے اج وی اوتھوں دے دکھ سانوں اداس کر دیندے نیں۔ انج ہی اوتھے وی لاہور تے ملتان دی گل توں بنا پنجاب مکمل ہی نہیں ہوندا۔ پنجاب دی ونڈ پچھے خالی انگریز ہی سازش نہیں سی رچا رہیا، بلکہ ایتھوں دے ہور وی بہت سارے طبقے سن جنہاں نوں پنجاب قبول نہیں سی۔ پنجاب دی ونڈ ہون نال اوہناں دے سیاسی لوڑاں تے پوریاں ہو گئیاں۔ سو جیہڑا جیہڑا تگڑا اس دھرتی اتے قابض ہونا چاہندا سی، اس اپنی ہر سازش دا رخ پنجاب دی ونڈ ولے کر دتا۔ تے اج وی پنجاب نوں ونڈن دی گل اوہی کر رہے نیں جنہاں دے لہو وچ سازش ہے۔ جد 1947 وچ پنجاب ونڈیا گیا تے فیر اس ونڈے ہوئے پنجاب نوں ہور کمزور کرن لئی سازشاں رچائیاں گئیاں۔ سب توں پہلاں ساڈی بولی مار مکاون دا چالا کیتا گیا۔ پاکستان دے حصے آؤن والے پنجاب وچ ایہہ گل اڈائی گئی کہ پنجابی سکھاں دی بولی ہے، ایہہ مسلماناں دی بولی ہو ہی نہیں سکدی۔ سرکاری پدھر اتے مہم چلائی گئی کہ اردو پڑھو، جیہڑی مذہب اسلام دی بولی ہے۔ ایہناں سازشیاں ہر تھاویں پنجابی دی نندیا کیتی۔ اس بولی نوں اجڈ تے جاہلاں دی بولی آکھیا۔ انج ہی ہندوستان دے حصے چ آؤن والے پنجاب نوں وی کدے سکھ دا ساہ نہیں لین دتا۔ کدی مذہبی پدھر اتے تے کدی سیاسی وجہ کارن ساڈے پنجابی بھراواں نوں ظلم دا نشانہ بنایا گیا۔ 84 چ ہون والے ظلم ہون یا فیر کسان تحریک دی نینہہ بنن والے مڈھلے مسئلے، ساڈا پنجابی ہمیشہ ظلماں دے خلاف جنگ ہی لڑدا رہیا۔ اوہنے کدی وی ہار نہیں منی۔ اپنیاں جاناں دتیاں، اپنی اولاد دی قربانی دتی، پر ہار نہیں منی۔ ایہو اس دھرتی دا کردار ہے کہ ایہدے پتر دھون لہا دین گے، پر سر نیواں نہیں کرن گے۔ سجنو تے مترو، حیرت انگیز طور تے کجھ عرصے توں پنجاب دے دوواں حصیاں چ پنجابی پترکاری نوں نشانہ بنایا جا رہیا ہے۔ لاہوروں چھپن والے روزبر بھلیکھا اتے سرکاراں ولوں 1 سال توں پابندی ہے۔ نہ اس اخبار نوں سرکاری اشتہار مل سکدے نیں، نہ ہی ایہدے نال جڑے قلم مزدوراں نوں کوئی سہولت میسر ہے۔ اردو تے انگریزی اخباراں دی تنظیم APNS باقاعدہ طور تے سازش شامل ہے کہ پنجابی بولی دے اس پرچے نوں مار مکایا جائے۔ ایہہ اکلا پنجابی اخبار جیہڑا لاہوروں پچھلے 35 ورھیاں توں چھاپے چڑھ رہیا ہے، سرکاراں تے افسر شاہی نے اس اخبار نوں مار مکان دی ہر سازش کیتی، پر روزبر بھلیکھا اج وی اپنی تھاویں موجود ہے۔ افسوس کہ اجیہی کہانی امرتسروں چھپن والے روزبر اجیت دے نال وی جڑی وکھائی دیندی ہے۔ ایہہ اوہ اخبار ہے جیہنوں اساں ہمیشہ پنجابیاں دی آواز آکھیا، ایہدی تاریخی حیثیت اتے مان کیتا، اپنی نویں پیڑھی نوں دسیا کہ ایہہ گل جھوٹی ہے کہ پنجابی اخباراں دا کوئی مستقبل نہیں۔ تسیں اجیت پڑھ کے ویکھ لوو، تہانوں اچی پدھر دی پترکاری وکھالی دے گی۔ مینوں ایہہ آکھن چ کوئی عار نہیں کہ اجیت اجوکے ویلے دی ہر صحافتی لوڑ پوری کردا ہے۔ پنجابی دی گل کرن والے اس مہان اخبار دا ناں صرف امرتسر یا جلندھر دا نہیں، بلکہ لاہور، سیالکوٹ تے فیصل آباد سنے پورے پنجاب وچ وسن والے پنجابی ایہنوں اپنی دھڑکن نال محسوس کردے نیں۔ جد کوئی اخبار یا لکھت لوکائی دے دل دی آواز بن جائے تے فیر اوہدے دشمن وی ودھ جاندے نیں۔ ایہو کجھ اجیت نال ہو رہیا ہے۔ ایہدے مکھ ایڈیٹر تے ساڈے ویر برجندر سنگھ ہمدرد ہوری نیں، جیہڑے اچی پدھر دے لکھاری وی نیں۔ اوہناں دا قلم ماڑے بندے دی آواز ہے۔ اوہناں ہمیشہ اپنیاں سرکاراں نوں شیشہ وکھایا تے اپنا فرض چنگی طرح نبھایا۔ میں جاندا ہاں کہ برجندر جی نوں نہ تے خریدیا جا سکدا ہے تے نہ ہی دبایا جا سکدا ہے۔ برجندر جی پنجاب دھرتی دے اوہ پتر نیں جنہاں اپنے اصولاں دی جنگ ڈٹ کے لڑنا سکھی ہے۔ اجیہا بندہ سرکاراں نوں کیویں برداشت ہو سکدا ہے؟ ایہو وجہ ہے کہ پہلاں اوہناں نوں سچ بولن توں ڈکن لئی ڈران دھمکان سنے ہر حربہ ورتیا گیا۔ اوہناں اپنے پیراں دی مٹی نہ چھڈی تے فیر جھوٹے مقدمے قائم کر کے مجبور کرن دی کوشش کیتی کہ اوہ اپنے قلم دی روح ویچ دین۔ پر ظالم ایہہ نہیں جاندے کہ برجندر سنگھ ہمدرد ہوری جس دھرتی دے وارث نیں، اس دھرتی نے دلہا جمیا۔ اوہ بھگت دی ماں ہے۔ اس دھرتی نے رائے احمد کھرل جیہے پتر نوں انگریز دے موہرے ڈٹ کے کھلوتا ویکھیا تے اوہدی شہادت اتے مان کیتا۔ برجندر سنگھ ہمدرد ہوری ایہناں دے وارث وی نیں تے سچ دا جھنڈا چک وی۔ اوہناں نوں تسیں اپنی لکائی دی گل کرن توں کدے نہیں روک سکدے۔ میں تے میرے سبھے پنجابی ساتھی دنیا بھر چ وسن والے پنجابیاں نوں سنیہا دینا چاہندے ہاں کہ اج پنجاب دی آواز نوں چپ کراؤن والیاں سازشاں کیتیاں جا رہیاں نیں۔ اوہ آواز جیہڑی سن 41 توں لے کے اج تیکر پنجابیاں دے حقاں لئی لڑدی آ رہی اے، جس اتے اپنی ماں بولی نال پیار کرن والے ہر پنجابی نوں مان اے، اج اس آواز دے ساہ گھٹن دی کوشش کیتی جا رہی اے۔ تسیں دنیا دی کسے وی نکر اتے وسدے ہو، کوئی وی کم دھندا کردے ہو، تہاڈے اتے فرض اے کہ تسیں اس ظلم دے خلاف آواز چکو۔ برجندر سنگھ ہمدرد ہوراں دے خلاف جھوٹیاں مقدمیاں اتے احتجاج کرو، تاں جے ہندوستانی سرکار دیاں اکھاں کھل جان کہ اسیں دنیا بھر چ وسدے 22 کروڑ پنجابیاں دی آواز بند نہیں کر سکدے۔ اسیں پنجابی برجندر سنگھ ہوراں دے نال کھلوتے ہاں، اوہناں دے حق چ ہر حد تیکر جاواں گے۔ اس سلسلے چ پنجابی یونین تے پنجابی لینگویج موومنٹ دے پربندھ ہیٹھ اک سیمینار دا وی اہر کیتا جا رہیا اے، جیہدے وچ پنجابی پترکاری نال جڑے سجناں متراں دے نال نال پنجابی لہر دے آگو وی رلت کرن گے۔ اخیری تے میں اپنے وڈے ویر برجندر سنگھ ہمدرد ہوراں لئی لکھ لکھ دعاواں تے اوہناں دے سجناں متراں لئی ڈھیر سلاماں پیش کرنا واں۔ اجازت دیو، رب راکھا۔